بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاض سات وفی کل سات بن سات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتاً وتمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد صلوات بر محمد وآل بیت محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بآواز بلند صلوات اما بعد بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت بآواز بلند صلوات عالمین خلق تس تمام مومنین و صدات شسنی حضرات آل محمد دے ذکر پاک کی ٹرائے پڑھیں دربارچ قبول و منظور فرمائے کائنات دا خالق بانیان مجلس میرے برادر محترم سید جعفر حسین شاہ صاحب دی یہ صفحہ ماتم چھائی خلوص نیت نال خرچ اخراجات کیتا مالک اپنے دربارچ قبول تے منظور فرمان مالک بانیان مجلس دی عزت رزق کی توفیقات اضافہ فرما اس خاندان دے جمیع مرحومین دے درجات بلند فرما بھائی جان دے والد مرحوم دے مالک کروٹ درجات بلند فرما یہ جتنے ہاتھ میرے سمیت تیرے دربار عالیچ بلند ہیں کسا کمینے دے محتاج نہ ہوئے لوگاں نے وارث دے ہونے آسان بے وارث سمجھے ساڑے حقیقی وارث دا جل ظہور فرما اس صفیہ دے حقیقی مالک مقامات مقصد حقیقی وارث اپنی آخری حجت ساڑے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما بی اولاد مومنین و صدات مزادار نیک صالح ماتمی فرزند عطا فرما جنہاں دیتے نے زندگی اندراز فرما مشرق مغرب شمال جنوب حاضرین مومنین و مومنات چون حاضر یا غیر حاضر جمیع مریضن صحت کلی عطا فرما پیر سید نظر حسین شاہ صاحب پیر سید جوید علی شاہ چودھری محمد ممتاز گوندل ملک سیف علی مولانا منور عباس نیر علوی مریض ہیں مالک صحت کلی عطا فرما اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو دی اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج مومنین و صدات شیخ سنی حضرات قرآن دی مشہور و معروف آئے مجیدہ دی تلاوت کندے شرف حاصل کیتے اللہ نے اپنی لرائب بے عیب کتاب کی ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا کوئی امیر ہے تام موت تو چھٹکارا نہیں کوئی غریب ہے تام موت تو چھٹکارا نہیں شیعہ سنی دیوبندی اہل حدیث دی بات نہیں مسلم و غیر مسلم دی بات نہیں کالے گورے دی بات نہیں عربی اجمی دی بات نہیں پاکستانی ایرانی دی بات نہیں مکی مدنی دی بات نہیں جڑا جمعے اس ایک نہ ایک دن مرنا ضرور ہے موت تو چاچا کسن کوئی چھٹکارا ہے ہی نہیں جب انبیاء و مرسل نہ رہے تو کون رہے گا جنہاں دی وجہ تو اللہ کائنات درین جہان خلق کیتا جدہ ذہنن انہن بھی برکا وٹامنا پیا تو اڈی ساڑی تے حیثیت ہی کوئی نہیں دنیا تے آن دی مالک نے ایک ترتیب رکھیے دنیا تو واپس بلان دی کوئی ترتیب نہیں دنیا تے آن دی ترتیب ہے جو پہلے دادا آیا پھر باپ آیا پھر بیٹا آیا پھر بیٹے دا بیٹا آیا مگر دنیا تو واپس جان دی قطن کوئی ترتیب نہیں دادا موجود ہے تو پوترا چلا گیا باپ موجود ہے تو بیٹا چلا گیا یہ جس طرح دنیا تے آن دی ترتیب ہے تو واپس جان دی ترتیب نہیں انج ہی دنیا تے آنا بندے دے اختیار اچ نہیں دنیا تو واپس جانا بھی بندے دے اختیار اچ آیا بھی اللہ دے آرڈر نالے اللہ دی مرضی نالے اللہ دے امر نالے تے واپس بھی اللہ دے آرڈر مرضی و امر نال سارا ہلاؤ مطمئن نہ زبان ہلاؤ تھوڑا جو اور مطمئن ہوئے ساں 4 گھنٹے دے جو پد کر کے میں تو اڈے چہری دی زیارت آستے حاضر ہویا تو میں گزارش پہ کردہ دنیا تے آنا بندے دے اختیار اچ نہیں دنیا تو واپس جانا بھی بندے دے اختیار اچ کچھ بندے جذباتی ہو کے بھائی جان مالک سے عطا کرنے کچھ بندے جذباتی ہو کے اپنی زندگی دا خود خاتمہ کر لینے یعنی دنیا دے حالات ایسے بن گئے
انہاں حالات تو تنگ ہو کے بندے اپنے آپ نو بریسٹ مار لیا، بجلی دی تار وچ ہاتھ پا لیا، دریا سمندر دے پانی وچ غوطہ زن ہو کے اپنی زندگی دا خاتمہ کر لیا۔ یہ جڑے بندے خودکشی کر دے انہاں دی موت نو کسا مسلک دے عالم دین نے حلال موت نہیں آکھیا۔ جڑے بندے جان دے نا وہ تھوڑا جہا شعور رکھ دے نا، اس کو پوچھو نا جڑا بندہ خودکشی کر دے وہ دی موت حلال موت ہے؟ تھوڑا جہا شعور رکھن والا بندہ بھاویں درس وچ نہ بھی گئے ہوئے، بھاویں درس دے بوہے اگے نہ بھی لگے ہوئے، اس نو بھی اتنا شعور ہے با حلال موت نہیں حرام موت ہے، کیونکہ خودکشی والی موت حلال موت نہیں حرام موت ہے۔ تو جڑے ویلے مرنا ہی ایک نہ ایک دن ہے، تو جس 4 دیہڑے پہلے اپنی زندگی دا خاتمہ کر لے، موت نو اپنے گلے لا لے، ہاں جی وہ جڑا 4 دیہڑے پہلے ٹر گیا اس دی موت حرام کیوں ہے؟ جڑے ویلے ایک نہ ایک دن مرنا ہی ہے تو چلا گیا 4 دیہڑے پہلے، تو اس دی موت نو حرام موت کیوں آکھے گے؟ اس دا فیصلہ اللہ نے قرآن وچ خود کیتا، آیت دے ذریعے مالک نے دسے جڑا بندہ موت نو اپنے گلے لیندا ہے تے میرے حکم تے آرڈر دے مطابق وہ دنیا نہیں چھڑیندا، چونکہ موت دا تعلق ہے میرے امر نال۔ پتہ نہیں کتنی داد دے سوچ جملے دی قیمت بنے، ممبر دی عظمت دی قسم ہے، جڑا بندہ اللہ دے امر وچ ہاتھ پاوے اس دی موت حرام ہے، تے جڑا اولی الامر دے اختیار وچ ہاتھ پا لے سلامت ہو جی، مالک عزت ہو جی۔ جڑا اللہ دے امر وچ ہاتھ بسم اللہ کریں، جڑا اللہ دے امر وچ ہاتھ پیندے او دی موت حرام موت ہے، تو جڑے اولی الامر دے اختیار وچ ہاتھ پاوے اس دی موت کیسی ہونی چاہیے؟ یعنی اولی الامر دے اختیار وچ اولی الامر بندہ نہیں بنیندا، اللہ بنیندا، یعنی نبی دا عہدہ، رسول دا عہدہ، امام دا عہدہ، یعنی نبی بناونا، رسول بناونا، امام بناوا بندے دے اختیار وچ نہیں، اللہ دے اختیار وچ۔ یہ جڑی ولایت دنیا دی یہ دنیا دے دار بندے پیش کر دیں، تے جڑی ولایت اللہ دی یہ اللہ ولایت دا ولی بنا کے جہان تے خود بھیج دے۔ جڑی الہی ولایت ہے اس دے او ہی ولی ہو سکتے ہیں جنہاں اللہ ولی بنا کے جہان تے بھیجے۔ توجہ فرمائی تو یعنی نبی رسول امام بندہ، میں پھر گزارش کر رہا ہوں، بندہ نہیں بنیندا، اللہ بنیندا، یہ اللہ دے اختیار ہے۔ جس نو نبی بناوے، جس نو رسول بناوے، جس نو امام بناوے، پھر اللہ اس نو اپنے اختیار عطا کر دے۔ یہ جی میں ساڑی زبان تے 3 لفظ قبلہ جاری ہوندے دین شریعت تے فقہ، انج ہی 3 لفظ ساڑی زبان تے ہور جاری ہوندے نبی رسول تے امام۔ دین نال تعلق ہے نبی دا، شریعت نال تعلق ہے رسول دا، فقہ نال تعلق ہے امام دا۔ امام کون ہوندے، رسول کون ہوندے جی، نبی کون ہوندے؟ ایک ایک جملہ نبی دی فضیلت، رسول دی فضیلت، امام دی فضیلت۔ بزرگاں تو دعا لینا، نوجوانہ دی امانت تواڈے تک پہنچائنا، باوضو 14 دی کچہری یہ دوں علمہ دے درمیان کھڑا، اس لمحے تو 12ویں دی ظہور تک میں اپنے جملے دا ضامنہ، زبان ہلاؤ تواڈی مرضی، سر ہلاؤ تواڈی مرضی، چپ گزار تواڈی مرضی۔ جیڑا صرف فرشتے دی آواز سنے اس نو نبی یاد دیں، فرشتہ ویکھے نہیں، صرف آواز سنے، صرف آواز سنے فرشتے دی، اس نو نبی یاد دیں۔ جڑا فرشتے دی آواز بھی سن لے، فرشتے نہ اپنی آنکھ نال ویکھ بھی لے وے، اس نو رسول آدھن۔ جڑے نہیں بولے انہاں دے ذہن چے بس ساڈے بڈھڑے ہم ویکھیا وت رسول آن، شرط ہے با ویکھے تے وت قائم بھی رہے، انج نہ ہوئے وہ فرشتے نے ویدیاں جہان چھڑدا ونجے۔ جڑا صرف آواز سنے اس نو نبی یاد دن، جڑا فرشتے دی آواز بھی سنے، فرشتے نہ اپنی آنکھ نال ویکھے بھی صحیح، قبلہ اس نو رسول آدن۔ امام کس نو آدن؟ جڑا فرشتے دی آواز بھی سنے، فرشتے نہ اپنی آنکھ نال ویکھے بھی صحیح، زندگی دے قصہ موڑ تے طبیعت بن جائے تے حکم دے کہ اپنی حویلی دے فرشتے تو کام کرا لے، اس نو کائنات وچ امام کھاون دا حق ہے۔ زندہ و سلامت رہو، عالمین دا خالق اجر عظیم عطا کری۔ یعنی امام دا اختیار، امام دا حکم فرشتیاں تے چل دے، جیڑا فرشتیاں آرڈر دے کہ حویلی دے کام کرائے اس نو امام مکھاون دا حق۔ اگر میں اس لمحے تو مجلس دے اختتام تک یعنی شام تک کر کے میں ہی کھلا رہا تے میں امام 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 دی رٹ لائی رکھا تے کہ پتہ لگنا ہے بکیڑے امام دی گل ہے؟ جب تک اضافت نال نہ بولیا جائے امام دا پتہ ہی نہیں لگتا۔ اصل میں امام امام آکے کوئی پتہ لگنا ہے جی چچی
اگر میری زبان جو جملے نکل جان امام المسجد تو پھر ہر سیانے بندے نے پتہ ہے کہ کسا عام امام دی بات نہیں، مسجد امام دی بات ہو رہی۔ امام المشرکین، امام الکافرین، امام المنافقین، اگر کسا شریف دی زبان جو نکل جائے امام المؤمنین، چلو جڑے نہیں بولے تواڈی خوشنودی حاصل کرداں تے میں جملہ تواڈے تک بالکل نیڑے ہو کے گزارش کرداں، بھرے چوک وچ بھاویں 10 بندے ہوئے تو بھاویں لکھاں دا مجمع ہوئے، کسا شریف دی زبان چو نکل جائے امام المتقین تے پتہ لگ ویندا ہے غیر دے امام دی نہیں، متقیاں دے امام دی بات ہو رہی۔ یعنی اضافت نال استعمال نہ ہوئے تو پتہ ہی نہیں لگدا، اضافت دے نال پتہ لگدا ہے بکیڑے امام دی بات ہو رہی۔ ایک مستریاں دے تھیلے چ بھی امام ہوندا ہے، جڑے تعمیر کر دین نا انہاں دے تھیلے چ بھی ایک امام ہوندا ہے، ایڈا سارا لوہے دا لاٹو، اس نوں عربی وچ امام آدن، ساڈے سرگودے والی زبان وچ اس نوں سال آدن، پتہ نہیں دے میاں والی چ اس نوں کی آدن۔ لوہے دا لاٹو دے نال تھوڑا جہا دھاگا بدھ ہوئے ہوندے، 2-4 وار دیون دے بعد وہ مستری اس نوں کڈ کے تو لٹکیندا ہے۔ اس نو عربی اچ اس لاٹو نو اس سال نو عربی اچ امام آکھ دیں، لغت چاہے اگر میری گل تے یقین نہ ہوئے تو اس امام دا کے کام میں یہ جڑے مستری چاہ کے لگے ودھیں، اس امام دا کام میں جڑے 2-4 وار دے تو لٹکیندا ہے تے لٹکا کے اس امام دے ذریعے او دیوار نو ویدہ ہے بھئی ایٹ کیڑی سدھی ہے تے کیڑی ڈنگی ہے، جیڑی تھوڑی جی او لین چھڑ کے اگے پچھے ہوئے نا او دے ہاتھ چل لوہی دی ایک اور بلا ہوندی اس نال او ٹھکور دے اس نوں لین، اس دا مقصد ہے بھئی امام دا ایک کام میں ہوندا ہے بھٹکن صراط مستقیم تے لا چھوڑے دے۔ کیا بات ہے تواڈی بھائی، سلامت رہو، مالک عزت عطا کرے۔ یعنی بھٹکے ہو ان صراط مستقیم تے لاون والن بھی، یعنی اس کائنات دا رہن جہان تے نگاہ کرو نا بجیڑا ایک لمحے چ جہنمین جنت دا مالک بنا دے وے اس نو امام۔ اچھے جڑے بندے چپ بیٹھے ہو، میں پشتو پہ پڑھدا جی، میں تواڈی بولی چی بول رہا نا، مالک سے دین سلامتی ہوئے، ایتھے آؤ نا تے مسکین بن کے آئے کرو۔ سیدہ معذرت نال معافی نال گزارش کرداں درخواست دے رنگے چ میں ایتھے کدی بھی اپنی ذات پات ذہن چ رکھ کے نہ ہو، ایتھے جداں ہو گدا گر بن کے سوالی بن کے مانگت بن کے، اسا بھی مانگتاں تساں بھی مانگتو، کائنات مانگتے اس بوہے دی کائنات سوالی ہے۔ ایتھے نبی منگ دے کھڑے ہیں، ولی منگ دے کھڑے ہیں، غوث کتب کلندر ابدال منگ دے کھڑے ہیں، تیری میری تا حیثیت ہی کوئی نہیں۔ اللہ کرے نہ دے نوکران دے اگو کسا مقام تے جا کے نوکری چ شمار ہو جائے تو بڑی بات، کوشش کیتی کرو، زبان آل محمد ذکر چ ہلائی کرو۔ یہ جڑیاں ڈیرے تے چپ نہیں رانیاں، ایتھے چپ رانیاں نا، میرے سمیت ہر بندے نے اپنے گربان جھاتی پا کے ویکھنا تے چاہیدا ہے، بس ذکر آل محمد چ کیوں نہیں ہلی جتھے ہلنا چاہیدا ہے، اوتے کیوں نہیں ہلی؟ میں یہ نہیں آتا بجیڑے بندے چپ بیٹھے نو نہ دی عبادت کوئی نہیں، میں تواڈے نال یہ گل نہیں کردا، میں کدائی نہیں پڑھے ذاکرین بھائی جان، ذاکرین تواڈے پیچھے سوٹا لے کے لگ دین بجیڑی زبان ایتھے نہ ہلی اس قبر وچ بھی نہیں ہلنا، میں کدائی نہیں پڑھے، میرے علم وچ نہیں، میرے مطالعے چ ہو سی کدائی بات، میرے مطالعے چ بات نہیں، بجیڑی زبان ایتھے نہ ہلسی اس قبر وچ بھی نہیں ہلنا۔ میں رویتہ نے بات پڑھی ہے بجیڑا بندہ رسول دے پتر دے ذکر دا اشتہار پڑھ لے وے، اعلان سن لے وے، کوئی ہوئے کدائی دا ہوئے تو دے ذہن چاہے با میں اس مجلس پا کے شامل ہونے، اس نیت آلے لمحے تو لے کے ذکر دے اختتام تک اس عزادار دا ہر قدم بھی اللہ عبادت شامل کر دے، ہر سا بھی اللہ عبادت شامل کر دے۔ اچھا جتنیاں عبادات کائنات موجود ہیں نا، نماز دی شکل ہے، روزے دی شکل ہے، حج دی شکل ہے، زکوٰۃ دی شکل ہے، ہاں جی جتنیاں عبادات مالک نے واجب کر کے ساڈے تے نازل کیتی ہیں، انبیاء و مرسلین دے ذریعے ساڈے تک وہ واجبات پہنچے نا، ہر عبادت واجب عبادت دی، ہر عبادت دے صلے دی مالک نے ایک حد رکھی ہے۔ میں نہ کو جناب عباس دی عزت علیہ الحمد نے آ دینا قابل لے ونجو پیسے بھر کے میں لے ونجو
توڑ کعبے دی دیوار تے ہاتھ رکھدا نجف لے جاؤ کربلا لے جاؤ قازمین لے جاؤ سامرہ لے جاؤ مشہد لے جاؤ جتھے تیری تسلی ہوئے تے جس شہنشاہ دے بوہے تے آکھیں اتھے میں قبر تے ہاتھ تے زری تے ہاتھ رکھ کے تے نیا دینا ممبر دی عظمت دی قسمیں ہر ذکر تے ہر عبادت دے اجر دی حد ہے رسول دے پتر دے ذکر دی حد ہے ہی کوئی نہیں یہ ایڈا عظیم ذکر ایڈے عظیم ذکر ایڈی عظیم بسم اللہ جی ایڈی عظیم عبادت جی بندہ بیٹھو ہوئے یہ جڑے چوپ ہو تو اڈی بھی عبادت ہے میں یہ نہیں یاد اب عبادت نہیں جڑے بول دے ہو تو اڈی بھی عبادت ہے مگر ادھے ہی تھوڑا جہا فرق ہے یہ جڑے تو چوپ ہو نا میں ایک مثال نہ بچے آستے دے دا بھئی ایک بندہ اپنی حویلی چ نماز پڑھ دے مصلی پا کے اپنی حویلی چ نماز پڑھ دے ایک بندہ مسجد با جماعت نماز پڑھ دے کہ جڑے مجلس ہے تو سا چوپ ہو تو سا حویلی والی عبادت کر دے جڑے تو سا بلندے ہو تو سا با جماعت عبادت کر دے ایک با جماعت صلوات پڑھو میں یقین ہو جائے جو اگلے جملے تو اڈے تک میں خوبصورت انداز پہنچا لے صلی اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرجال تو گل لمبی ہوگی میں گزارش کی تھی ہے بجیڑا بندہ اللہ دے امر چاہت پاوے اس بندے دی موت تے حرام ہے تے جڑا الامر دے اختیار چاہت پا لے تو اس دی موت کیسی ہونی چاہیے دی اولیلہ عامر اللہ بنا کے جہان تے بھیج دے بندے دے اختیار اچھ نہیں تے جس نو اللہ اولیلہ عامر زمانہ بنا کے بھیج دے اللہ اس نو اپنے اختیار دا مالک بنا کے جہان تے بھیج دے تھوڑا جہا واٹ نوجوانہ موجود ہے اے شیعت اے سنی میں کدائی نہیں پڑھے قرآن پورا پڑھو نا ترجمے نال پڑھو کہ کدائی اللہ سن شیعہ سنی بنا کے نہیں بھیجے اللہ سن ایز انسان بنائے پہلے ایسا انسان بعد اچھ کوئی مذہب ہے گل ٹھیک نہیں یعنی پہلے ایسا انسان ہے بعد اچھ تو جی انسانیت ہی ساڑھی مکمل نہ ہوئے تو مذہب نو پیڑا نہ پڑھنا فائدہ ان جیڑی میں ونڈ کی تھی نا قبلہ بشیعہ کے سنوات دن تو سنی کے سنوات دن اگر تو اڈا پروگرام ہوئے تو میں جیڑی ونڈ کی تھی وہ تو اڈے سامنے میں رکھ دانی بشیعہ اور سنی اچھ کے فرق ہے جیڑا مصطفیٰ دی اہل بیت دی مودت ایتھے پال کے رکھے اس نو سنی آدھن میں پھر گزارش کر دوں جیڑا مصطفیٰ اور انہوں دی اہل بیت دی مودت ایتھے پال کے رکھے اس نو سنی آدھن جیڑا مودت اہل بیت ایتھے پالی ہوئی دا ایس زبان دے ذریعے بندے اچھ اظہار کرے اس نو شیعہ دن چلو جڑے نے بول لے میں تو اڈت سوال کردہ کوئی ایک بندہ میں بول کے جواب دو پیر جعفر جی میں گزارش کی تھی ہے جیڑا ایتھے مصطفیٰ اور راندی اہل بیت دی مودت پال کے رکھے اس نو سنی آدن جیڑا ایتھو چچ جی اظہار چکرے اس نو شیعہ آدن جیڑے نہیں بول لے میں تو اڈت سوال کردہ طارق جمیل صاحب قبلہ جیڑے نے اے شیعہ جی دیوبندن سلامت رول یعنی سنیاں تو بھی ایک قدم اگین یہ ایڈے محترمان انہاں دے نزدیک جس گروپ نال انہاں جس مسلک مذہب نال انہاں تعلق آئی ایڈے محترمان بترائے دن دا جیڑا اجتماع آئی اس دی آخری جیڑی دعا آئی وہ طارق جمیل صاحب ہی منگیں دے یہ منگیں دے اس واسطے انہاں دے کل دعا اس واسطے منگویں دے آن بھئی اے رون دے نا تے گڑ گڑا کے رو کے ہیں جی دعا منگیں دے اس دا مقصد ہے بھئی جیڑی رو کے دعا منگی ونجے اللہ راد نہیں کردہ تا جی رونا حرام ہوئے آتا و طارق جمیل صاحب نو آکھو آب رو کے دعا تے نہ منگا توجہ ہے مل پاسے کی بر رو کے گڑ گڑا کے تے لمبیاں دعا ماں ہون کوئی سال ہو گئے طارق جمیل صاحب دعا نہیں منگا رہے توڑے علم اچھے ہون کے انہاں دعا بھول گئی ہون لمبی نہیں منگا سکتے ہون روندے نہیں پہلے نال دل انہاں دا نرم ہے تے گل گل تے روندے تے ہون دعا چھڑا کیوں دیتی گئی یہ نیٹ تے ساری بات موجود ہے یہ نیٹ تے بات موجود ہے وہ نہاندے کو دعا چھڑائی کیوں گئی ہے بتوسا ہون ممبر دے نیڑے آ کے دعا نہیں منگاونی تو اڈی دعا دی سن ضرورت نہیں یہ برادری دے علماء انہاں پیچھے ہٹایا کہ انہاں دی ہکو غلطی ہے کہ انہاں درس اچھ بے کے رسول معظم دی زبان چوں غدیر دے میدان اچھ نکلے جملیاں دا اظہار کر لیا ہاں یہ نیٹ تے باقاعدہ موجود ہے
نگاہ تک قبلہ مجمع ہے، حد نگاہ تک۔ تو طارق جمیل صاحب دا نام لکھو نا تے وہ ساری کلپ تواڈے سامنے آوے سے۔ ہاں جی، وہ نیٹ تے بات موجود ہے، جڑے نوجوان نیٹ نال تعلق رکھ دیں، جڑی راتیں سوندے ہی نہیں۔ یہ نیٹ پتہ نہیں کیسی بلائیں ہیں، بندے میں ویکھن گٹر تے راتی 12 بجے بیٹھے، گٹر تے گندی جاتے بیٹھے تے ہوش ہی کوئی نہیں، کولو کو گزردہ پیا ہوندہ پیا ویندہ پیا، اتے دھیان ہی کوئی نہیں، بیٹھے گٹر تے۔ اس دا مقصد ہے بھئی یہ جڑا استعمال کر رہے گٹر نالو بھی بھیڑ ہے۔ ہیں ٹوٹیاں کان چن حویلی چ بیٹھے، ماں صد ماری پتہ ہی کوئی نہیں، پیو صد مردہ پیا پتہ ہی کوئی نہیں۔ وقت ماں نیڑے آ کے دا موڈا ہلیں دیئے تو ٹوٹی کان چکاٹ کر دا اما میں نے کو جا کے اوہ اگر اینج نیٹ چ غرق ہونا چاہنا ہے تو اس نیٹ چ رسول دے پتر دا ذکر کر تے رسول دے پتر دے ذکر چ غرق ہو کو جب لبھی بے تصحیح ایتھے بھی اگے بھی بجے اگر غرق ہونا ہے تو وقت نبی دے پتر دے ذکر چاہیے دا غرق اپنے آپ انہوں کرنا بجیڑ تیری قبر دے بھی زامن بڑھن، تیری میشر دے بھی زامن بڑھن۔ کیا خیال توڑ ساڑھے خیر علی ولی اللہ پڑھنا لے نوجوانہ دی اکثریت ایسی ہے بجڑے ہاں جی نوہ رکھ دیں مجلساں نال انہاں دا تعلق ہے ہاں جی جتھے کدائیں مجلس پاک ہو رہی ہے وہ مجلس سن رہے ہیں، ہونا بھی یہی چاہیے دا منن آلا جنہن مندہ ہے کم از کم انہاں دی مننے بھی تو صحیح نا، جنہن منے انہاں دی مننی بھی تو چاہیے دی۔ بات لمبی ہو ویسی میں گزارش کی دی طارق جمیل صاحب نے درس دے دوران این تقریر کر دیں انہاں رسول معظم دی ایک حدیث پڑھی، من کنت مولا ہو فہذا علی جل مولا۔ یہ انہاں حدیث جیڑ ویلے زبان تو جاری کر دے گئے تھے اگے انج پتہ لگ دا ہی بندہ بیٹھے ہی کوئی نہیں۔ انہاں کیا اب تو سم بالکل چپ کر گئے ہو، اے میں نہیں آکھیا یہ میرے رسول آکھے۔ انہاں کیا اگے میں علی نا حضرت علی کر کے بولنداس تے جدوں دا میں دھیان کیتا ہے نا رسول معظم دی یہ حدیث والے پاسے، اس تو بعد میرے ذہن چاہیا جس ویلے مٹھا تے سونا مدنی علی نا مولا کر کے آکھ رہے نا، اس دے بعد میں حضرت کر کے نہیں مولا علی کر کے بولن بس اولنا ہے جڑے ویلے گال کر دے گئے تے وقت انہاں دے خلاف سلسلہ شروع ہو گئے۔ میں نے آکھا جی یار ایتھے آئی نا ایتھو اظہار کر دے گئے یہ بندے آکے وہ شیعہ ہو گئے۔ یہ دوجہ کلپ بھی انہاں دا نیٹ تے موجود ہے بجیڑ ویلے بندیاں انہاں آکے نا وہ شیعہ ہو گئے تو انہاں اینج کر کے اپنے سینے تے 2 واری 3 واری اینج ہاتھ مار کے آکھیا کہ اگر مصطفیٰ کی اہل بیت کی مودت رکھنے اور بیان کرنے سے بندہ شیعہ ہوتا ہے تو میں سب سے بڑا شیعہ ہوں۔ ایک کلپ نو تو غور نال دھیان نال ویک سو نا تے وہ نتیجہ کر سو میں نتیجے تو چکا دیا با شیعہ وہ ہوندے جیڑا ایتھے ہاں تے نا ایتھے سینے تے جتھے دل لے تے دل ہے قبر حسین تے شیعہ ہوندے ہی ہو جیڑا اینج کر کے ہاتھ مارے توجہ نہیں میرے پاس ہے اونج بھی تا آکھ سکتے ہیں نا سینے تے ہاتھ مار کے کیوں آکے با میں سب سے بڑا شیعہ کیا خیال ہون گل سمجھ آئیے جیڑا ایتھے مصطفیٰ دی اہل بیت دی مودت پال پال کے رکھے اس نو سنی آدن تے جیڑا ایتھو اظہار کر بوے اس نو بندے شیعہ کھڑ لگ پوندے۔ اے کراچی دے ایک وہ بھی سنی عالم دین انہاں دا بھی یہ کلپ موجود ہے تو سا یقیناً ویکھے ہونا جی انہاں کہ میں جداں دی خطابت شروع کی تھی ہے اس دن تو اس لمحے تک وہ تقریر والے لمحے تک کہ میں جداں بھی پڑھے ہے فضائل علی ہی پڑھے یعنی علی دی میں اگر میلاد پڑھیے تو دج بھی ولایت علی علی دیاں فضیلتاں علی دے قصے علی دیاں کہانیاں علی دے معجزات امیر کائنات دے فضائل ہی میں پڑھیں یعنی میری زندگی گزر گئی ہے میں فضائل علی بیان کر دیں انہاں کہ بکراچی دے کچھ علماء میری صف دے میرے کول آئے تو نہ کیا بکراچی دے حالات ٹھیک نہیں تو مہربانی کرو تھوڑی جی علی علی کرنے چ احتیاط کیتی کرو
میں ہن بندیاں نے ویکھنا بھی کتنے قبول کیتا ہے، کتنے سر جھٹک چھڑیا، بیٹھے سارے موالی ہو تو سارے حلالی بیٹھے ہو، ممبر دی عظمت دی قسم ہے ہر بندہ ایک ذہن نال نہیں بندا، کتنے قبول کر سو، کتنے سر جھٹ سکسو، کتنے دی زبان تو علی حق دی صدا بلند ہو سی، میں ایک ایک چہرے تو ویکھنا ہے کتنے قبول کیتے، کتنے سر جھٹ کے۔ اس آکھے بجڑ ویلے میری قوم دے بندے میرے کو لائے عالم دین آئے تو نہ میں نہ کھیا بھائی احتیاط کر، علی علی کرنے، چونکہ کراچی دے حالات ٹھیک نہیں، علی علی کرنے تھوڑی جی احتیاط کی تھی کر۔ اس آکھے میں اپنی سب دے علماء نہ کیا، یہ میری ماں کی احتیاط کا نتیجہ تھا جو آج میں علی علی کر رہا ہوں، یہ میری ماں کی احتیاط کا، یہ میری ماں کی احتیاط کا نتیجہ تھا جو آج میں علی علی کر رہا ہوں۔ اس دا مقصد ہے بات شیعہ سنی دیوبندی اہل حدیث نہیں، پکی شاہ مردان دا ہوئے، داؤد خیل دا ہوئے، میالی دا ہوئے، ہاتھی وین رائے وین مکہ مدینے دا ہوئے، مشرق تو مغرب شمال تو جنوب پوری کائنات دا رہن جہان دے کسا مسلک نال تے کسا نسل قبیلے نال تعلق رکھن آل ہے، علی علی کردہ نظر آوے تے سلام کرے مان جس اس دے حق وچ خیانت نہیں کیتی، کیونکہ حضور دی حدیث ہے یا علی تیرے نال محبت حلالی کر سی، تیرے نال ویر حرامی کر سی۔ علی امیر المومنین اللہ نے فضیلت دیتی، بندیاں نہیں دیتی۔ یہ غدیر دے میدان اچ علی امیر المومنین دی فضیلت اللہ آکھیے تے رسول ہاتھ بلند کر کے دسیا، جس جس کا میں مولا تھا یہ علی یوسف کا، یہ جڑا میدان غدیر اچ علی مولا اللہ رسول دے ذریعے آکھے ہے نا، تی علی دی ولایت دے اعلان ہویا، علی دیاں دھیاں اس دی قیمت بہن دے بنی پئی۔ سیدہ میں ہاتھ جوڑ کے ہر ازادار دی منت کرنا، کوئی جملہ سخت ہو ویرا اللہ معاف کرے، لفظ لکام لانتی بننا۔ آج دا دن تواڈے سامنے، آج امیر المومنین دیاں دھیاں نانے دے شہری چو رونے یا بھیرا نال ٹر پئی، جس ویلے ٹوریاں نے میری مرشدادیاں 120 مستور 85 بچہ، ایرام ٹٹن پور سلامت، دون کربلا پہنچن پور سلامت، 7ویں پانی بند ہویا پور سلامت، ڈا محرم دا دن چڑھل دا گیا ہے تے باغ بطول تے لوٹی پہ اکبر دے سینے برچھی، جناب عباس دے کٹے بازو، قاسم دی لاش دے ٹکڑے، باب الحویش شہزادہ علی اصغر دے گالی چو وزنی تیر کڈن دے بعد رسول دا پتر کلا رہ گیا۔ حل بن ناصر ینصر نادی میرے مظلوم امام صدا بلند کیتی، نانے دے کلمہ پڑھنا لیاں کمینے لوگاں رسول دے پتر نو نبی دی مہر دا سوار سمجھ کے کوئی اینجے دا پرسہ دیتا، جو گدے کول تیر یس تیر ماریا، جدے کول نیزہ یس نیزہ ماریا، جدے کول تلوار یس تلوار ماری، مر گیا ہوا تے جملہ نہ آکھا، نبی دا پتر سجدے سر رکھی کھڑائی جس حرام زادے نجس ہاتھ مظلوم دیاں پاک زلفنچ پائے، بہن 70 قدم تے چاچے جی دھی بالکل قریب آ کے پیو دے قاتل دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے آدھی جنہ چھڑامنا یو بھجدیاں گھوڑیاں تو لہ گئے، میرے غریب باپ بن نہ مار۔ اس کمین نے کوئی حیا نہ کیتا، چٹیاں داڑھیاں لے مومنین و صدات جنہ 70 قدم دور کھڑ کے بھرا دے قاتل دی منت کیتی نہ مار، اس حرام زادے اس عالیہ دا نیزے نال برکا لاہا لیا، جس مظلوم دی دھی توڑ ون کے پیو دے قاتل دی منت کیتی ہے، میرے غریب باب نہ مار، اس تماچیاں نال معصومہ دے در لہا لے۔ لے کے گئی آئی 153، لے کے ولی صرف 3، جوان گھن کے گئی ضعیف لے کے ولی، اپنی نسل مکا کے بھرا دی نسل بچا کے، ولی علی دی عالمہ غیر مولمہ دھی۔ سن دے راندے ہو نانکے شہر دیاں دیواراں تے نگاہ پئی ایس تے رات روان والے پتر تے سوال کیتے سجاد بچڑا یہ کیڑی نگری ہے؟ میرے امام دی پہلے نالو زیادہ رات ودھ گئی تے رنن تے رو کے فرمائندے نے او مقام ہے جتھے اکبر نو 18 سال اوکھا پالی، او مقام ہے جتھے اکبر آزان دیتی آئی۔ میری آقازادی فرمائندی اگر اکبر دے آزان دے ونالی مقام میں پھر میرے محمل بہا میں چٹے دی نانے دے شہر چونجر دے لیک دی رہ گئی، بے گئے محمل لگ گئیاں کالیاں کناتاں، اندروں بے کے زین العابدین امام دے توسل تے وسیلے نال بشیر نو سڑیا نے، بشیر نو حکم دیتا نے، میرے بھرا دا فتح علم چاہ
میرے نانکے شہر دیاں گلیاں بازار چوکاں چلان کر کے آگ تون وسن نصیب ہوئے علی دیاں دھیاں بھرا مرا کے مہمان کو ہا کے اجڑ کے توڑے شہر دے بارہوں آ گئین یاد رکھی جڑا میری پیکی گلی چو گزرونی صرف یا کو جا کے تون وسن نصیب ہوئے آلیہ واللہ میرے اجڑن دی کہانی بیان نہ کریں مطلب میرے اجڑن دی کہانی سن کے کوئی وقت پردہ دار مر نہ ونجے میں موتاں دی ڈاڈھی ڈری ہوئیاں مامانی یہ جھولیاں دے ازادار ہو سادات و مومنین کوئی بات ایسی نہیں جڑی توڑے ہستے نویں ہوئے میں نے ممبر دی عظمت دی قسم ہے جڑے ویلے بشیر مدینے دے پہلے چوکے چ اعلان کیتا ہے نا تے لوگ کٹھے ہون لگ پہ نوجوان بشیر دے گھوڑے دی واگ ہتھ پا کے پوچھ دین اکبر والا ہے چھوٹے شہزادے اگے ود کیا دن سچ دسا اونو محمد والا ہے بڑھڑے مدینے دے اگے ود کیا دن ساریاں گلاں چھوڑ سن سچ دسا عباس والا ہے جڑ ویل نغازی دا پوچھے نا اس ویلے بشیر دے صبر دے بند ٹرٹ گئے گھوڑے تو دھک مار کے بڑھڑے مخاطب ہو کیا دے تو اڈا حق بندائی نواب کربلا دا پوچھوا تو اڈا حق بندائی عباس دے سردار تے شہنشاہ دا پوچھوا تو اڈا حق بندائی علی دے پتر حسین دے بارے پوچھوا تساں پوچھ دیو عباس دا مدینے دے بڑھڑے آدھے نے اس واسطے پوچھ دے عباس دا جو غازی والا ہے تو حسین زندہ ہے جو غازی والا ہے علی دیاں دھیاں دے مان سلامت ہیں تو اڈے ارازادار ہی روندہ محلے بنی ہاشمی چو اعلان کردہ گزریا اے اعلان میری معصومہ سین جی دی عمرہ 7 یا 8 سال تے ٹر دی 2 سوٹیاں دی ٹیک تے کمر نون وانگو جھکی ہوئی سارے سرد چچوال سفیدن تلیاں ٹیک کے زمین تو میرے مرشد دی ڈھی اٹھی اتھے آئی جتھے دادی ام البنین بیٹھے دادی جی سغرا دادی میرے سجن والا ہے کہیں دسے گلیاں چ اعلان کرن والا اعلان ودہ کر دے کنیزہ بلائیاں دادی تو پوتری کنیزہ دے ہلکے ٹر پئیاں مدینے دے بار پہلا قدم آئے کنیز سامنے آ کے دی حسین رک وانج تیرے راہ تے کوئی غیر محرم بیٹھے میں نے اجازت دے میں اٹھائیاں وہاں اٹھ دے قدم میری میری شہزادی دے رک گئے ایک کنیز ٹر دی چوتھے امام دی کن پچھے آئی حقل لے کیا دیئے پردیسی اللہ راسی مسافر میرے چوتھے امام دی آہستہ آواز آئی جی حقل لے کیا دیئے منت کرے نہیں ہے راہ چھوڑ باکر دے بابے دی آواز یہ کیوں راہ تو اٹھے نہیں ہے منت کر کے دیئے جائیں گزر کرنا ہے شکل اج بطول ہے حسین دی پردہ دار دیئے اس نال وڈی میری مجبوری ہے جیڑے گھر دا فرد انہاں دے دروازے تے جبرائیل تے ملک الموت بھی رک ویندے اس نالو میری وڈی مجبوری یہ ہے جو میری مرشزادی اتنی دیر تک کھلوتی کدا نہیں ماتمی نوجوانوں سینہ پیار نہ کرے جڑ ویلے آکھے نا با میری مرشزادی اتنی دیر تک کھلوتی کدا نہیں چوتھے دے وین بلند ہوئے رنہ باکر دا بابا تے رو کے فرمائندے نروا او لازہ کھلوسی میرے نالو ہنجڑیاں 9 گھنٹے کھلوتی ہیں شرابی شراب پیندے رہے میڑیاں پردہ دار پھوپیاں کدی سجا قدم چینیاں انتے کدی کھبا میری 4 سال دی بہن کڑیاں لے ہاتھ منڈے قدمہ تے رکھ کے آدھی ای پیو دے قاتل کدوں پوچھ دے میں بہ رہا میں ڈاڈی تھک گئیاں میرے پیرانیاں تلیاں زخمی ہو گئیاں لیجے دی نرمی ڈٹھی ہے پکی آلے ہو جڑے لیجے دی نرمی ڈٹھی ہے سامنے آئی جو میں جھینک ڈے کو اٹھاواں جھینک ڈے وان دے رادہ کیتے اس تے رات لڑ دی ڈٹھی ہے اس رات تے نگاہ پئی اس تے ہاتھ جڑ گئے اے منت کر کے آدھی اللہ دی کائنات دا پہلا مرتوں ہیں جدے سامنے میں مدینے والے سیدان دی کنیز ہاتھ پہ جڑے نہیں میں ہاتھ جوڑ کے تیری منت بھی کرے نہیں میں تن جھنک دے ون دے ارادہ کیتا ہے تیری رات تے نگاہ پئیے مریض ہیں سیدہ دے سچ پہچانی میں مریض ہاں حقل لے کے آدھی تیری مرض دنا سیدہ دے غیرت کتھو لگی ہے سیدہ دے بازار شام کیویں لگی ہے سیدہ دے اس ویلے لگی ہے جد 80,000 بدماش نچدہ تے حسدہ تے بکواس کر کے آدھیں جیڑی نہیں ٹور سکدی باغی دی بہن پئی آندی ہے میرا جگر پھٹ گیا میری اکھا چو رات لڑ پئی حقل لے کے آدھی مہربانی کر زمین چھوڑ میرے مرشد دی دھی دا گزر ہونے میرے امام دی آواز ہے نہ اٹھا میری ڈھیر ساریاں مجبوریاں کھلوتی آئی زمین تے جھان کے آدھی اٹھیں بعد پہلے مجبوریاں بیان کر میرے آقا فرمائے دن میری پہلی مجبوری ہے 2.25 سال بعد اس مقام تے پہلی مرتبہ میں اپنی مرضی نال بیٹھا میری دوجی مجبوری ہے میری کن زخمی میرا سر زخمی میرے پیرانیاں تلیاں زخمی ہیں
منت کر کے آدھیے جیڈا مجبور ہے زمین چھوڑ میڈا امام اٹھئے اس علاقے دے غیرت مند شیعہ سنی سادات و مومنین پتہ نہیں کیڈا مجبور ہے باکر دا بابا اٹھ دی جاتے زمین تے جھن پیا وات اٹھے وات جھن پہ دو واری اٹھ دا تے جھن دا او دور کھلوتی بہن ڈٹھا جیڑے بہنہ دے براؤ انشاءاللہ نصیب ہوئے میں غازی دی عزت علی علم دی قسم میں منوان رویت دی جملے چچا گزارش پہ کرداں جیڑے لے اٹھدا باندھا میرے کریم امام دی دھی ڈٹھا سار تو چادر دے لڑدا اشارہ کر کے آدھیے واللہ جویں بیٹھے بیٹھا رہن دے واللہ میں گزر کر وینیا کنیز واپس آئیے سائن دے گالچ بائی پائی ہیں حقل لے کے آدھی مرشد آدھی کیوں نہیں بھی اٹھاون لیتا مڑیا کل آدھی فرمائیں دیئے تین اٹھدا باندھا نہیں ڈٹھا غور نال ویکھیا جڑے ویل اٹھدا تے باندھا ہے میں نے سگواں سجاد لگ دے میں نے پیو دی پاک دوارے سجاد لگ دے ساڑھے ویڑے دی زینت سجاد آج دے دن دی غربت بھی ذہن چ رکھیا جی میں بسم اللہ کراں توڑی نسل آباد ہوئن بھائی توڑی حویلیاں آباد ہوئن سوائے اس غم دے دنیا دے کہیں غم میں چال محمد تو نروان جڑی غرض لے کے بیٹھے ہو غرضاں ذہن چ رکھیا ہے پھرنن دی کوشش کرے ہے میری آقا ذاتی فرمائیں دے جڑے لوٹدا تے باندھے میں سگواں سجاد لگ دے میں نے پیو دی پاک دوارے سجاد لگ دے رونا لے غیور پردہ بنے ہیں پردے اندروں بہن گزر کی دا بہن دے گزرے قدمہ تے برا دی نگاہ پہ گئی ہے رونے باکر دا بابا تے رو کے فرمائیں جس نو تیز قدمہ نال ملن پہ وینی اکبر وال کے کوئی نہیں بھی آیا اس اکبر نو کربلا دی نگری کھا گئی ہے حسین دی برچی کھا گئی ہے اتھے آئیے جتے یاراں بیویاں چھانتے ایک بی بی دھوپتے بیٹھی ہے سارے مامانیاں جھولیاں رضادار جان دے ہو جڑی دھوپتے بیٹھی اصغر دی مار ربابے میڈیا کا دادی دا وین سنے سکے ایک بی بی دا وین سنے دادی دا دامن اب کیا دیئے دادی آ واپس جلنچ میرا لگدہ کوئی نہیں زمین تو قدم چاہے دامن نو چھکی آئیے معافی ڈوے آئے موڑ کے ڈٹھا ہے 5.5 سال دی عمر دا شہزاد ہے جدا ماما گل چاہو ہے گربان چاک چیرے تا تماچے اندر داغن سارج خواہ کر لی ہوئی نہ لین لتھی ہوئی ہے جلدی دنال دامن چھڑا کے باکر دی آواز آئیے سوال کرنا یا میں موہ منگیا میرے دامن اجات کیوں پائے تین پتہ نہیں میں باکر دی پھپیاں تین پتہ نہیں میں سجاد دی بھیڑا تین پتہ نہیں میں حسین دی دھیا پتہ نہیں کیڑے رنگے جس جملہ سننے کھلوتا باکر امام زمین تے جھن پھئے حقل دے گیا دے پھپی جھنکا نہ دے میں تیرا باکرہ جنوے آکھا میں تیرا باکرہ حقل دے گیا جو تو باکرہ تے بابا سجاد کے نگی آئی حقل دے گیا دے جس تو پردہ بنا کے گزرے ہو تو اڈے استقبال دکھا در تو اڈے رات میں بابا سجاد بیٹھے جڑے بھیڑا بھیرا دی محبت جان دیو جملے توجہ کرے جڑے ویلے بھیڑ نو پتہ لگ گئے جس تو پردہ بنائے ہو تو میرا ویر سجاد آئی ان میری آقا ذاتی آئی ہے جویں جھیکنوں پانی آندے میری آقا ذاتی آکے بھیرا دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے آدھی بہن معافی پہ منگ دی ہے کوئی نائی پتہ نانے دی امتی نیو جاڑے ہے جو سنجا پندے لائک دا نہیں رہ گیا بہن بھیرا دے گالچ بائی پائی ہیں جویں جویں بائی پکیاں کریں دی گئی ہے زین العابدین زمین چھڑیں دے لگے آئیں حقل دے کے رنگ سگرا میرے گالچ بائی کڑ لے رونی ہے ترو کیا دیئے 2.5 سال بعد ملے راج کے ملن تھڑے اس ویلے زین العابدین دی آواز آئیے راج کے مل نہیں تا میری کان پچھے آ بہن بھیرا دی کان پچھے آئیے سجادہ دے باکر میری کان تو چولا چاہ جڑ ویلے باکر چولا چاہے بھیرا دا خون لڑدا ڈٹھیس حقل دے کے آلیے جدہ مرندے رہنی چاچا عباس کن گیا آواز آئیے نروا میرے چاچے دے بازو قلم ہو گئے اللہ